بسم اللہ الرحمن الرحیم هو الذی بعث فی الأمیین رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. کون آیا جدے آیا بہاراں مسکرا پیا. کون آیا جدے آیا بہاراں مسکرا پیا. کھلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیا. بڑی کمزور سی ڈاچی پیر مدنی دی. بڑی کمزور سی ڈاچی پیر مدنی دی. حلیمہ نے پھڑیاں مغاراں مسکرا پیا. جنہ راوا تو لنگ گئی سواری پیر مدنی دی. جنہ راوا تو لنگ گئی سواری پیر مدنی دی. اور راواں بن گیاں جنت فضاواں مسکرا پیا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے. درود و سلام امام کائنات امام الانبیاء امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے. حضرات محترم، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے. اس مہینے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت ہوئی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت دے اللہ پاک نے مقاصد بھی بیان فرمائے.
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دے اللہ پاک نے مقصد بھی بیان فرمائے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے آن دا سب تو پہلا مقصد لوگانو حقوق اللہ دی دعوت دینا، دوسرا مقصد حقوق العباد دی دعوت دینا، تیسرا مقصد لوگانو برائی تو روکنا تے نیکی دی دعوت دینا۔ انج کہہ لو میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد لوگانو شرک تو روکنا، بدعات اور خرافات تو روکنا، ظلم زیادتی تو روکنا، برائیاں تو روک کے نیکی دی دعوت دینا، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، رسی دی دعوت دینا کہ لوگوں آپس اندر فرقیاں اندر نہ بٹکو بلکہ ایک در تے جمع ہو جاؤ، رب دے رسول دی اطاعت کرو، اللہ دنیا بھی کامیاب کر دے گا، آخرت بھی کامیاب کر دے گا۔ اے میرے پیغمبر دی آمد دا مقصد ہے۔ اس طرح کہہ لو کہ میرے پاک پیغمبر علیہ السلام دی 23 سالہ نبوت والی زندگی دا پیغام نوٹ ہے لوگانو اللہ دے در تے جمع کرنا، اللہ دے رسول دی دعوت دینا۔ آئیے میرے پاک پیغمبر دی 23 سالہ نبوت والی زندگی دا پیغام نوٹ کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ اکبر اللہ۔ آئیے قرآن پاک دیئے جڑی آئے تھے سیدنا ابراہیم علیہ السلام دی دعائے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اس دعا نو بیان فرمایا۔ سیدنا ابراہیم علیہ السلام انج رب دی زمین تے رب دا گھر بیت اللہ تعمیر کرنے، تعمیر کرن تو بعد ہاتھ اٹھا لینے دعا کرنی شروع کر دیتی ہے اور آمین سیدنا اسماعیل علیہ السلام کہہ رہے نے انج کہہ لو دعا کرن والا بھی رب دا پیغمبر آمین کہن والا بھی رب دا پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام دعا کر دینے ربنا
وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ اکبر، اللہ ترجمہ سننا، ذرا ترجمہ سننا۔ اللہ سونے جس طرح کہ تیرا گھر شان والا ہے، اللہ سونے اے تیرا گھر تعمیر ہو گیا ہے، اللہ کونے تھے ایک امام دی لوڑے، اللہ ایک خطیب دی لوڑے، مگر مالکا جس طرح تیرا گھر شانہ والا ہے، جس طرح تیرا گھر مقام والا ہے، اللہ سونے انج ہی امام بھی مقام والا چاہیے، شانہ والا چاہیے۔ اللہ پاک فرماتے نے ابراہیم غم نہ کر، اللہ اکبر، امام ایتھے انج دا مقرر کرانگے، خطیب انج دا مقرر کرانگے، قیامت دیاں کنداں تک او دیاں شانہ بیان ہندیاں رہن گیاں۔ اللہ پاک دے پاک پیغمبر حضرت ابراہیم نو اللہ پاک نے دو بیٹے عطا فرمائے، ایک دا نام اسحاق ہے، ایک دا نام اسماعیل ہے۔ اسحاق دی لڑی اندروں اللہ پاک نے ہزاراں پیغمبر مبعوث فرمائے، اسحاق دی لڑی اندروں اللہ پاک نے اس زمین دے سینے تے ہزاراں پیغمبر نازل فرمائے۔ اسماعیل دی لڑی اندروں ایک ہی پیغمبر اللہ نے مبعوث فرمایا، او بھی خاتم الانبیاء مقرر فرمایا۔ اللہ اکبر، اللہ آگے میرے پیغمبر آگے دنیا تھے آگے، اللہ اکبر، اللہ حضرات دی وقار اے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن تشریف فرمانے، صحابہ کرام آئے نے، آگے عرضاں کرتے نے اللہ دے محبوب پیغمبر جی، اللہ دے لاڈلے تے پیارے پیغمبر جی، اپنے بارے سانو کچھ دسو تے سینا، اپنی سیرت دے بارے سانو کچھ دسو تے سینا۔ اللہ دے پاک پیغمبر فرما دینے، میرے صحابہ کرام میں اپنے دادا ابراہیم دی دعا بن کے آیا، جڑی دعا تسی ان سنی ہے، اور میں حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا۔ اور یاد رکھیں اج کر کے میں اپنی ماں دے پیٹ اندر آیا، ماں دے بطن اندر آیا، اللہ اکبر، اج میں اپنی ماں دے بطن اندر آیا، اللہ پاک دی طرفوں اج کر کے میری ماں دے جسم اندروں ایک نور نکلے آئے نا۔ مستدرک حاکم دی روایت بیان کر رہے ہیں، امام زہبی اور امام البانی نے اس روایت نو نقل فرمایا، فرما دینے اینج کر کے میری ماں دے بطن اندروں ایک نور نکلے، اس نور دی روشنی اس قدر زیادہ ہے، میری اماں نے مشرق نو روشن گندیاں ویکھیا ہے، مغرب نو روشن گندیاں ویکھیا ہے۔ اج کہہ لو اللہ پاک اماں آمنہ نو پیغام دے رہے نے، اماں آمنہ نو پیغام دے رہے نے، ماں آمنہ نو دس رہے نے، میری بندی آمنہ گل سننا، تیرے بطن دی اندر جڑا بیٹا آیا ہے نا، تیرے بطن دی اندر جڑا لال آیا ہے، انہوں عام نہیں سمجھنا، عام نہیں سمجھنا۔ اے دی وجہ تو دنیا تو جہالت مک جائے گی، دنیا تو ظلم مک جائے گا، دنیا تو گمراہیاں مک جان گیاں، اللہ نور ہدایت عطا کر دے گا۔ میرے پیغمبر کون نے؟ حضرت ابراہیم دی دعا بن کیا ہے، کی بن کیا ہے؟ اللہ اکبر، اللہ حضرات دی وقار انج کہہ لیے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بغاراں مل گئیاں،
مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بغاراں مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، آؤ اج ذکر حبیب کریے، بلندی اتے اپنا نصیب کریے۔ پڑھے درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بغاراں مل گئیاں۔ جنوں جنوں میرے پیغمبر دی آمد دی خوشی ہے، مل کے پڑھو صلی اللہ، پھر پڑھو صلی اللہ۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئی اللہ پاک تے قرآن دا دوسرا مقام سنیا جذرا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہ آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک دے قرآن دے اس مقام دا ترجمہ سننا ذرا۔ اللہ پاک فرماندے نے اے مسلمانوں مومنوں میں تواڈے تے بڑا وڈا احسان کر دیتا ہے۔ اللہ سونیا دل و دماغ عطا کیتا، اے وی تے تیرا احسان ہے۔ اللہ سونیا اکھاں عطا کیتیاں، اے وی تے تیرا احسان ہے۔ اللہ سونیا ہاتھ دیتے نے، اے بھی تے تیرا احسان ہے۔ مال کا پیر دیتے نے، اے بھی تے تیرا احسان ہے۔ اللہ سونیا زمین رہن واسطے دیتی ہے، اے بھی تے تیرا احسان ہے۔ مال کا آسمان چھت بنا دیتا ہے، اے بھی تے تیرا احسان ہے۔ اللہ سورج روشنی واسطے دیتا ہے نا، اے بھی تے تیرا احسان ہے۔ اللہ چاند ستارے ٹھنڈک واسطے تے روشنی واسطے دیتے، اے بھی تے تیرا احسان ہے۔ مگر مالکا ساری کائنات تو بنا دیتی اپنے بندے واسطے، سارا کچھ تیرا احسان ہے، مگر کوئی احسان جتلایا نہیں۔ مگر مالکا ایک کیڑا احسان ہے جڑا تیندیاں سال اللہ سونیا تو جتلا دیتا ہے۔ اللہ فرماتے نے گل سن لو، اکھاں ایڈیاں وڈیاں احسان نہیں، ہاتھ پیر دل و دماغ ایڈا وڈا احسان نہیں، زمین و آسمان سورج چند ستارے ایڈا وڈا احسان نہیں۔ جڑا وڈا احسان میں کون کر دیتا ہے؟ اللہ سونیا کیڑا احسان ہے؟ فرمایا میں اپنا محبوب توانو عطا کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ محبوب دا کام کیے، فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا میرے پیغمبر دی آمد تو پہلا تسی جہالت اندر سے، میرے پیغمبر دی آمد تو پہلا تسی گمرائی اندر سے۔ میرا پیغمبر دنیا تے آیا، قرآن پڑھے گا تواڈا تزکیہ کرے گا، قرآن پڑھے گا توانو راہ ہدایت دا رستہ دسے گا، قرآن پڑھتا جائے گا تے تسی سیدھے رستے تے آندے جاؤ گے۔ اللہ اکبر اللہ۔ آئیے قرآن پاک دا ایک اور مقام سنیا جذرا، فرمایا وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ اکبر اللہ فرمایا اسی اپنا پیغمبر اسی اپنا محبوب انہاں لوگاں دے اندر مبعوث فرمایا جڑے لوگ بالکل ان پڑھ نے جڑے لوگاں نوں پتہ ہی نہیں دنیا تے زندگیاں کنج گزارنیاں نے فرمایا پھر ساڈا پیغمبر آیا پیغمبر نے قرآن پڑھیا پیغمبر نے تزکیہ انہاں دا کیتا اللہ پاک نے راہ ہدایت عطا کر دیتی ہے نا اللہ اکبر ہے جی اسلام دی پہلی جناب والا ہجرت جیڑی ہے نا اس ہجرت دا نام مکے تو حبشہ دی طرف گئے اللہ پاک دے پاک پیغمبر ہے جی جناب والا میرے پاک پیغمبر نے چند صحابہ تقریباً 80 دی تعداد اندر نے میرے پاک پیغمبر دے کولو اجازتاں لیندے نے اللہ دے پاک پیغمبر جی مکے والیاں دا ظلم بڑھتا جا رہے ہیں سانو اجازتاں دو نا ہسیاں جی کر کے جناب مکہ چھوڑ کر کے حبشہ دی علاقے اندر چلے جائیے اسلام دی پہلی ہجرت جناب ہجرت حبشہ ہے میرے پاک پیغمبر فرماتے نے ٹھیک ہے چلے جاؤ 80 دی تعداد اس 80 دی تعداد دا امیر میرے پیغمبر نے حضرت جعفر بن ابی طالب نو بنا دیتا ہے حضرت علی دے بھائی نے جو میرے پاک پیغمبر دے صحابہ کرام جو قافلہ روانہ کون لگا ہے میرے پاک پیغمبر نے فرمایا جعفر گل سننا جڑا جناب والا یہ علاقہ ہے نا حبشہ ایدہ جڑا بادشاہ ہے نا وہ بادشاہ عیسائی مذہب دے نال تعلق رکھ دینا انج کرونا سورہ مریم دی تلاوت یاد کر لو جی سونیا ٹھیک ہے سورہ مریم پڑھ لئیے نا سورہ مریم دی تلاوت یاد کر لئیے نا ہون ایک قافلہ انج روانہ کون لگائے نا کفار مکہ نو پتہ چلیا میرے پیغمبر دی یار ہجرت حبشہ کرن جا رہے نے میرے پیغمبر دی یار مکہ چھوڑ کے حبشہ دی اندر جا رہے نے انہاں دا دل نے کہ مسلمان حبشہ دی علاقے دی اندر بھی امن اور سکون دے نال نہ رہ سکن میرے پیغمبر دی یاراں دے پہنچن تو پہلا ایک کفار مکہ حبش دے علاقے دی اندر چلے گئے نے نجاشی بادشاہ دی نال گل بات کر دینے آندے کینے آندے نے نجاشی بادشاہ تیرے علاقے دی اندر تیرے ملک دی اندر او لوگ آ رہے نے جنہاں نے اپنے ملک دی اندر امن خراب کر دیتا ہے نا ویر دا دشمن بن گیا ہے معاذ اللہ بہن بھائی دا دشمن بن گیا ہے نا اللہ اکبر ماپے اولاد دے دشمن بن گئے نے اولاد ماپیاں دی دشمن بن گئی ہے نا اگر اے تیرے علاقے دی اندر آگے انہاں نے تیرے علاقے دا امن خراب کر دینا ہے انہاں نے تیرے علاقے دا سکون خراب کر دینا ہے نا انہاں نو اپنے علاقے دے اندر رہن نہ دیں نجاشی بادشاہ بڑا سمجھدار سی نا آندہ گل سنو نا پہلا انہاں نو اپنے کول بلا کے کوئی سوال تے کر لئیے نا کوئی جواب تے کر لئیے نا اللہ اکبر انج بلا لیا میرے پیغمبر دی یار آگے نے انج نجاشی بادشاہ اپنے تخت تے بیٹھا ہے نا میرے پیغمبر دی یار سامنے کھلوتے نے نجاشی بادشاہ آندہ ہے نا اپنا علاقہ کیوں چھڑیا جے میرے پیغمبر دے یار فرمان دینے اپنا علاقہ اس تو چھڑیا ہے لوگ ساٹھے تے ظلم کر دینے لوگ ساٹھے تے زیادتیاں کر دینے لوگ سانو سزاواں دین دینے دوسرا سوال انہیں کیتا تو آٹھے تے ظلم کیوں کر دینے تو آڈے تے زیادتیاں کیوں کر دینے حضرت جعفر فرمان دینے گل سننا نجاشی بادشاہ اس تو ظلم کر دینے اسی پیغمبر دا کلمہ پڑھے ہے انہیں کیا اچھا تو آڈا کوئی پیغمبر گئے حضرت جعفر فرمان دینے ہاں کام بالکل ساٹھا پیغمبر دنیا تے مبعوث ہویا ہے نا ساٹھا پیغمبر دنیا تے آیا ہے نا انہیں ختم نبوت اعلان کیتا ہے نا اسی ہوتے تے ایمان لے کر کے آئے آؤ وہ توانو دعوت کیڑی دیندہ ہے نا حضرت نجاشی بادشاہ
اللہ اکبر۔ حضرت جعفر بن ابی طالب فرماتے نے گل سننا میرے پیغمبر دی دعوت سننا، اللہ اکبر اللہ۔ حضرت جعفر فرماتے نے اللہ دے پاک پیغمبر عقیدہ توحید دی دعوت دیندے نے، عقیدہ رسالت دی دعوت دیندے نے، نیکی دا پیغام دیندے نے، برائی تو روکن دی دعوت دیندے نے، اللہ اکبر۔ اور آپس اندر پیار تے محبت دی دعوت دیندے نے، صلہ رحمی دا درس دیندے نے، اللہ اکبر۔ انج دیاں گلاں حضرت جعفر نے انج نجاشی دربار، نجاشی بادشاہ دے دربار اندر بیان کیتیاں نے۔ نجاشی بادشاہ دے اوے مکے دیو کافرو چلے جاؤ، مینوں نظر نہ آیا جے گل سنو جدے مرید ایڈیاں سونیاں پیاریاں گلاں کر دینے، او مرید او پیر آپ کڈا سونا ہوئے گا۔ نجاشی بادشاہ کی جاندہ ہے جدے مرید ایڈیاں پیاریاں گلاں کر دینے، او پیر آپ کڈا سونا ہوئے گا۔ تے اس پیر نے نا آکے لوگانو عقیدہ توحید دی دعوت دیتی ہے۔ اے میرے پیغمبر دی آمد دا پہلا مقصد ہے، لوگانو آکے صلہ رحمی دا درس دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت محمد الرسول اللہ، مل کے پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک دے پاک پیغمبر دی زندگی دی مقصد آمد دا پہلا مقصد کیے لوگانو گمرائی چو نکالنا تے ہدایت دی، بولو ہدایت دی تبلیغ کرنا۔ اے میرے پیغمبر دی زندگی دا پہلا مقصد ہے۔ قرآن دیاں 3 آیتاں پڑھیاں نے، انہاں 3 آیتاں دے اندر اللہ پاک نے ایک ہی بات نو بیان فرمایا، میرا پیغمبر قرآن پڑھ دے، میرا پیغمبر لوگاں دا تزکیہ نفس کر دے، لوگاں نو نیکی دی دعوت دیندہ ہے تے برائی تو، بولو برائی تو روک دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم میرے پاک پیغمبر علیہ السلام، آئیے میرے پیغمبر دی ولادت دا مقصد سننا، میرے پیغمبر دی آمد دا مقصد سننا۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر فرما دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ فرمایا کائنات دے لوگو اللہ پاک دے نال شرک کرنا، بولو اللہ پاک دے نال شرک کرنا، اللہ پاک دے نال شرک نہیں کرنا۔ اللہ پاک دیاں صفاتاں لوگاں دے سامنے تقسیم نہیں کرنیاں۔ میرے پیغمبر دی آمد تو پہلا اس معاشرے دا حال کیے، اس معاشرے دا عالم کیے، اس زمین تے شرک کنج دا ہو رہا ہے۔ اللہ اکبر۔ کوئی لات دی عبادت کر رہے، کوئی منات دی عبادت کر رہے، کوئی جناب والا عزہ تے حبل نو اپنا خدا سمجھ دے، کوئی ود سوا یا غوثیہ نصر دی عبادت کر رہے نا۔ اللہ اکبر۔ انج بیت اللہ دی اندر 360 بت رکھے نے، ہر گھر دی اندر الگ الگ خدا بنایا ہے نا۔ کسی نے مٹی دا خدا بنایا ہے، کسی نے آٹے دا خدا بنایا ہے، کسی نے جناب والا کنج دی مورتی بنائیے، کسی نے کنج دی مورتی بنائیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں انج کر کے ماحول ویکھیا، میرے پیغمبر نے معاشرے دا انداز ویکھیا، میرے پیغمبر فرماندے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا۔ فرمایا کائنات دے لوگو رب دی زمین تے، رب دی زمین تے، رب دی زمین تے رہندیاں رب نال شرک کرنا نہیں چاہیدا۔ فرمایا اللہ دی زمین تے رہندیاں اللہ پاک دے حق غیراں دے سامنے نہیں رکھنے چاہیدے۔ اے میرے پیغمبر دی آمد دا پہلا مقصد ہے، اے میرے پیغمبر دی ولادت دا پہلا مقصد ہے۔ اللہ اکبر اللہ۔ اگلا مقصد
فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، میرے پیغمبر نے فرمایا ماپیاں نال احسان کرنا ہے، ماپیاں نال پیار کرنا ہے، ماپیاں نال محبتاں کرنیاں نے، ماپیاں نال لاڈ لڈانے نے۔ میرے پیغمبر دی آمد تو پہلا حضرات دی وقار اس معاشرے دی اندر اس زمین تے میرے پیغمبر دی آمد تو پہلا ماپیاں تے لوگ بڑا ظلم کر دے سن، ماپیاں تے لوگ بڑا ہی ظلم کر دے سن۔ جدوں ماں باپ بڑا اندر آ جاندے ہنج کر کے ماں باپ نو منڈی دے اندر لے کے چلے جاندے ہنج فروخت کر کے آ جاندے، باپ کسے دا غلام بن جاندے، ماں کسے دی غلام بن جاندی ہے۔ میرے پیغمبر نے جدوں اپنے معاشرے دی میرے پیغمبر نے عالم ویکھیا، میرے پیغمبر فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا کائنات دے لوگوں ماپیاں نال انج نہیں کرنا، ماپیاں نال انج نہیں کرنا۔ میرے نبی فرمانے نے جیسا کرو گے ویسا بھرو گے۔ آج تسی اپنے والدین دے نال زیادتی کرو گے، کل تواڈی اولاد تواڈے نال زیادتی کرے گی۔ اور میرے پیغمبر فرمانے نے ہما جنتک و نارک، فرمایا اللہ پاک نے والدین جہنم بھی بنا دیتا ہے، والدین جنت بھی بنا دیتا ہے۔ صحابہ عرض کر دینے اللہ دے پیغمبر جی انج کنج ہو سکتا ہے؟ فرمایا ماپیاں دی خدمت کرو گے رب راضی ہو کر کے جنت عطا کر دے گا، اگر ماپیاں دیاں نافرمانیاں کرو گے، ماپیاں دی گالی گلوچ کرو گے، ماپیاں نو تنگ کرو گے، رب ناراض ہو کر کے جہنم دا ایندھن بنا دے گا۔ ہج کہہ لو زمین تے ماپے ناراض نے، عرشاں تے رب ناراض ہے، زمین تے ماپے راضی نے، عرشاں تے رب راضی ہے۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا، یار میرے پیغمبر دی آمد دی خوشی تے منانا ہے، میرے پیغمبر دی ولادت دی خوشی تے منانا ہے، جھنڈیاں لگانا ہے، جلوس نکالنا ہے، سارا کچھ کرنا ہے، مگر میرے پیغمبر دی تعلیم تے عمل کیوں نہیں کردا؟ یاد رکھی گل میں تیرے ذہن دے اندر منقش کروانا چاہنا، اگر تیرے گھر دے اندر تیرا بڑھا والدین ناراض ہے، جھنڈیاں لگائیں گا، جلوس نکالیں گا، حلوے تے خیرہ پکائیں گا، اگر بڑھے والدین راضی نہیں کرے گا، رب تیری کوئی قبول نہیں کرے گا۔ رب جناب والا کنج نیکیاں قبول کرے گا؟ ہنج گھر دے اندر بڑھے والدین راضی کر لیں گا، جھنڈیاں نہ بھی لائیں گا، جلوس نہ بھی نکالیں گا، لائٹاں نہ بھی لگائیں گا، رب راضی ہو جائے گا، رب دا رسول راضی ہو جائے گا۔ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اے میرے پیغمبر دی آمد دا دوسرا مقصد ہے ماپیاں نو راضی رکھنا، ماپیاں نال محبتاں تے پیار کرنا۔ تیسرا مقصد فرمایا وَبِذِلْ قُرْبَا، رشتے داراں نال پیار کرنا ہے۔ میرے پیغمبر دی آمد تو پہلا، میرے پیغمبر دی ولادت تو پہلا ویر دا دشمن ہے، ویر جناب والا اپنی بہن دا دشمن ہے، باپ اپنی بیٹی دا دشمن ہے۔ اللہ اکبر، عورت نو جوتی دی نوک سمجھیا جاندہ، عورت ظلم و ستم کیتا جاندہ۔ میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگو وَبِذِلْ قُرْبَا، قریبی رشتے داراں نال پیار کرنا ہے۔ اللہ اکبر، ویر نال دشمنیاں نہیں کرنیاں، بہن نال دشمنیاں نہیں کرنیاں، بیٹی نو اللہ پاک نے رحمت بنا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اے میرے پیغمبر نے دعوت دیتی ہے نا، فرمایا کائنات دے لوگو انج کر کے رشتے داراں نال پیار تسی کرو گے، رب آسمان
ماننا تیرا دیو کے تو انو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اللہ اکبر۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا حضرات دی وقار، آج اگر بڑھے باپ نو مقام ملے ہے، میرے پیغمبر دی آمد دی وجہ تو مقام ملے ہے، آج اگر بڑھی ماں نو مقام ملے ہے، میرے پیغمبر دی آمد دی وجہ تو مقام ملے ہے، آج اگر تیرے معاشرے دے اندر امن تے سکون گئے، میرے پیغمبر دی آمد دی وجہ تو ملے ہے۔ انج کہہ لو حضور آئے تو لوگوں کو جینے کا شعور آیا، حضور آئے تو لوگوں کو جینے کا شعور آیا۔ یار اے میرے پاک پیغمبر دی ولادت ہے، آمد ہے۔ کون آمد ہے کہ اہل الحدیث پیغمبر دی آمد دی خوشی نہیں کردا، پیغمبر دی ولادت دی خوشی نہیں کردا۔ رب کعبہ دی قسم ہے، میرا پیغام نوٹ کیجئے، قرآن اور حدیث دی روشنی دی اندر پیغام دینا چاہنا، او مسلمان ہی نہیں جڑا میرے پیغمبر دی آمد دی خوشی نہیں کردا، او دا اسلام نال کوئی تعلق نہیں جڑا میرے پیغمبر دی ولادت دی خوشی نہیں کردا۔ ہمیں غلط بات، غلط افواہ پھیل گئی ہے، مگر میرا ویر خوشی منان اندر فرق ضرور ہے، خوشی منان دا انداز الگ ضرور ہے۔ میں نہ میرے پیغمبر دی آمد دی خوشی، میرے پیغمبر دی ولادت دی خوشی انج ہونی چاہیے جس طرح صحابہ نے کی تھی، جس طرح میرے پیغمبر دی یاراں نے میرے پیغمبر دی آمد دی خوشی منائی، تے میرے پاک پیغمبر دے یاراں نے میرے پیغمبر دی ولادت آمد دی خوشی کنج منائی ہے؟ چنڈیاں لا کے، جلوس کر کے، لیٹاں لگا کے نہیں، میرے پیغمبر دی تعلیم و تربیت عمل کر کے لوگاں نو دسیا، لوگو حضور آئے تو لوگوں کو جینے کا شعور آیا۔ کون سی جڑا اپنے باپ دائی دا ادب کردہ، وہ کیڑا نوجوان سی جڑا اپنی ماں دا ادب کردہ؟ کوئی نہیں سی کردہ۔ بیٹی نو زحمت سمجھیا جاندہ، اس سارا کچھ عزت ملی ہے مینو توانو میرے پیغمبر دی وجہ تو ملی ہے۔ اے میرے پیغمبر دی آمد دی خوشی ہے، ولادت دی خوشی ہے، تو یاد رکھے آجے جیڑا میرے پیغمبر دی تعلیم و تربیت عمل نہیں کردہ، لاکھ خوشیاں دوسرے انداز نال کرے، او دی کوئی خوشی رب قبول کردہ۔ میں تو آٹے کوڑو ایمانداری نہ سوال کرنا چاہنا، جواب تسی دے آجے۔ ایک بندہ ہے، بار لیٹاں لا رہے ہیں، جلوس چے جا رہے ہیں، کاری صاحب دی خدمت کر رہے ہیں، حلوے پکا رہے ہیں، لوگاں نو جناب والا جوس سارا کچھ انتظام کر رہے ہیں، تے کار اندر بڑھا باپ ناراض ہے، بڑھی ماں ناراض ہے، روٹی تو پریشان نے، کپڑے تو پریشان نے، کھانے تو تنگ دست نے، تے میں نو جواب دو ایمانداری نا، رب او دیاں لیٹاں لانیاں، رب او دا جلوس چے شامل ہونا، رب او دی لوگاں دی خدمت کرنا قبول کرے گا یا نہیں؟ بولو کیوں نہیں کرے گا؟ اس وجہ تو نہیں کرے گا کیونکہ انہیں حقیقت اندر جو میرے پیغمبر دی آمد دا مقصد ہے وہ انہیں سمجھے ہی نہیں۔ اللہ اکبر، گل سمجھ آ رہی کہ نہیں؟ اللہ اکبر، اللہ حضرات دی وقار میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد، میرے پیغمبر دی ولادت دا مقصد، میرے پیغمبر دی آمد دا مقصد سب تو پہلا وعبد اللہ گا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى۔ اللہ پاک دی ذات نال شرک کرنا، گاجے کے بولو شرک کرنا نہیں کرنا، ماپیاں نو تنگ کرنا نہیں کرنا، رشتہ داران دے نال بد سلوکیاں کرنیاں نہیں کرنیاں۔ اللہ اکبر، اللہ
فرمایا والیتاما والمساکین، اے میرے پیغمبر دا چوتھا مقصد گئے، میرے پیغمبر دی آمد دا چوتھا مقصد گئے، فرمایا یتیمہ نال غریبہ نال پیار کرنے، والیتاما والمساکین، میرے پیغمبر دی آمد تو پہلا یتیمانو منحوس سمجھیا جاندہ، میرے پیغمبر دی آمد تو پہلا غریبانو منحوس سمجھیا جاندہ، میرے پیغمبر دی آمد تو پہلا انج یتیم تے ظلم گویا کردہ، غریب تے ظلم گویا کردہ۔ میرے پاک پیغمبر نے جدو اپنے معاشرے دا مغول ویکھیا نا، میرے پیغمبر فرماندے نے والیتاما والمساکین، فرمایا کائنات دے لوگو یتیمہ نال پیار کرنا ہے، مسکینہ نال پیار کرنا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ یتیم دے سر تے اپنا دست شفقت رکھ دینا، غریب نال محبتاں کر دینا، پیار کر دینا، میرے پیغمبر فرماندے نے انج کر کے ایک بندے نے انج یتیم دے سر تے اپنا ہاتھ رکھیا ہے نا، میرے پیغمبر فرماندے نے اے ہاتھ دے نیچے جتنے بال آ جانگے اللہ نیکیاں عطا کر دے گا، اللہ گناہ معاف کر کے انہوں اپنی جنت عطا کر دے گا۔ فرمایا والیتاما والمساکین، فرمایا یتیمہ غریبہ نال پیار کرنا ہے۔ اللہ اکبر، اللہ وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم، میرے پیغمبر دیا مندہ پنجواں مقصد فرمایا اپنے ماں تحت جو لوگ نے انہاں تے ظلم نہیں کرنا، انہاں تے زیادتیاں نہیں کرنیاں۔ ماں تحت لوگ کون نے؟ ماں تحت لوگ نوکر نے، غلام نے۔ اللہ اکبر، ادھی اندر جانور بھی آندے نے۔ میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ نوکران تے بڑا ظلم کریا کر دے، میرے پیغمبر دی آمد تو پہلا لوگ غلامات تے بڑا ظلم کریا کر دے۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا، یار اوتوں دے لوگ بھی نوکران تے ظلم کر دے سن، اوتوں دے لوگ بھی غلامات تے ظلم کر دے سن۔ آج کلمہ پڑھن والا بھی نوکران تے ظلم کر رہے ہے، آج کلمہ پڑھن والا نوکران تے زیادتیاں کر رہے ہیں۔ اللہ اکبر، کام تو تھوڑا جا لیٹ ہو جائے انہوں مارنا شروع کر دیندہ ہے۔ اللہ اکبر، کوئی کام نہ کر سکے انہوں ایسی صدا دیندے، آسماناں دے فرشتے بھی ادھی صدا تے جناب والا کام جاندے نے۔ ابن آدم ہو کر کے ایسا سخت دے لوگ ہے، نانا فرمایا وما ملکت ایمانکم، فرمایا اپنے ماں تحت لوگاں دا خیال کرنے، محبتاں کرنیاں نے، پیار کرنے۔ اللہ اکبر، اور جانوران نال بھی بد سلوکیاں نہیں کرنیاں۔ میرے پیغمبر دی آمد تو پہلا جانوراں دا مسئلہ کیتا جاندہ ہے، جے جانور کھلوتا ہے نا جناب، زندہ ہے نا بالکل، دل کیتا ہے نا دے پیٹ نالو گوشت کھانا ہے نا، ہے جے پیٹ تو جناب والا گوشت اتار لیا جاندہ، جناب والا ہے جے لات تو گوشت اتار لیا جاندہ۔ میرے پیغمبر نے فرمایا وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ، اپنے ماں تحت لوگاں دا خیال کرنا ہے نا۔ اللہ اکبر، ایک اللہ میرے پیغمبر نے درس نہیں دیتا بلکہ عمل کر کے بھی لوگاں نو دسیا ہے نا۔ میرے نبی فرمانے نے گل سنو نا یار، جنہیں جدے نال زیادتی کیتی ہے تو معافیاں مانگ لو، جنہیں کسی نال ظلم و زیادتی کیتی ہے نا معافی مانگ لو۔ اللہ اکبر، اے جو میرے پاک پیغمبر علیہ السلام نے عمل کر کے بھی دکھایا ہے۔ سنیا جے پنڈوریاں دیو باسیو، سنیا جے ذرا، اے جو ربیع الاول دا مہینہ ہے نا، میرے پاک پیغمبر دی طبیعت خراب ہے نا، میرے پیغمبر دے آخری ایام نے دنیا تے، میرے پاک پیغمبر نے جناب والا سار مبارک تے پٹی بنی ہے نا، دو صحابہ کرام نے کندہ دیتا ہے نا، میرے پاک پیغمبر پیر گسیٹ دیاں مسجد نبی دی اندر آئے نے۔
فرمایا میرے صحابہ کرام ممبر لگا دیتا جائے، ممبر لگ گیا، میرے پیغمبر نے بڑا پیارا خطبہ ارشاد فرمایا، سنیا جے ذرا سنیا جے، وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ، میرے پیغمبر نے جو خطبہ ارشاد فرمایا، خطبہ ارشاد فرمان تو بعد میرے پیغمبر فرمان دینے میرے صحابہ کرام میں نو لگ دے کہ میرے جان دا وقت آ گیا ہے، میں نو لگ دے کہ میں دنیا تو جا رہا ہوں، میں نو لگ دے کہ میں تواڈے درمیان مہمان آ، مگر گل سنو نا، میں 63 سال زندگی تواڈے درمیان گزاری ہے نا۔ اللہ اکبر، انسان کون دے ناتے اگر کوئی زیادتیاں کو گئیاں نے، انسان کون دے ناتے اگر کسے دے کوئی کمی پیشی ہو گئی ہے نا، میں نو رب دا غبیب سمجھ کے معاف کر دیا جے، میں نو رب دا رسول سمجھ کے معاف کر دیا جے۔ اے جے میرے پیغمبر نے اپنے صحابہ دے اگے ہاتھ بننے نے اور اکھان ڈول پہیاں، میرے پیغمبر فرمان دینے میرے صحابہ کرام اگر کسی نے بدلہ لینا ہے آج ہی لے لوے، میں محمد طاقت نہیں رکھ دا کل اللہ دی عدالت دی اندر بدلے دے سکا۔ آج ذرا اپنے گریبان اندر نظر دوڑانی ہے، تو اپنے چھوٹے ویر تے کنے ظلم کرنا ہے، اپنی بہن تے کتنے ظلم کرنا ہے نا، اپنے باپ نو کس قدر پریشان کرنا ہے، اپنے رشتہ دارانو کس قدر پریشان کرنا ہے، اپنے نوکرانو کس قدر پریشان کرنا ہے، اپنے جناب والا جو جانور رکھے نے انہاں تے کس قدر ظلم و ستم کرنا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے اینج کر کے ہاتھ بننے نے اور معافیاں مانگ رہے نے، ایک صحابی کھڑا ہو گیا، سونیا اللہ دے پاک پیغمبر جی میں بدلہ لینا چاہنا۔ میرے پیغمبر فرمانے نے کس گل دا بدلہ؟ سونیا فلان جنگ دی اندر تسی میں نے ایک چھڑی ماری سی نا، آج میں اس چھڑی دا بدلہ لینا چاہنا۔ اوے اپنے ویر نو گولیاں مارن والیا، اوے اپنے ویر تے ظلم و زیادتیاں کرن والیا، سنی ذرا اللہ دے پاک پیغمبر دا صحابی کھڑا ہو گیا، ابو بکر دیاں چیخاں نکل گئیاں، عمر دیاں چیخاں نکل گئیاں، عثمان دیاں چیخاں نکل گئیاں، میرے پیغمبر دا ہر یار رو کے آندے اوے اکاشا گل سننا، آج میرے پیغمبر دے گڑوں بدلہ نہ لے، تینو نظر نہیں آندہ میرے پیغمبر دیاں طبیعت ناساز نے، میرے پیغمبر دنیا تو الوداع گو رہے نے، میرے پیغمبر دنیا تو جا رہے نے، نہ میرے پیغمبر دے گڑوں بدلہ لے۔ اللہ اکبر، اکاشا فرما دینے نانا یارو میں جب اپنے پیغمبر دے گڑو بدلہ لینا ہی لینا ہے۔ میرے پیغمبر فرما دینے اکاشا نو اگیان دونا، اکاشا آگے نے، اللہ اکبر، اے جو ہاتھ اندر چھڑی پکڑ لئیے نا، چھڑی پکڑ کی ارزاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی جدوں تسی میں نو کمر تے چھڑی ماری سی نا، او دو میری کمر تے کپڑا نہیں سی، وہ تو میری کمر بلکل ننگی سی نا، سونیا کپڑا سائیڈ دے کرو نا، یار کیسا منظر گوئے گا، پوری کائنات دا امام اپنے آپ نو بدلے واسطے تیار کر رہے ہیں نا، پوری کائنات دا خاتم الانبیاء پیغمبر اپنے آپ نو بدلے واسطے سامنے پیش کر رہے ہیں نا، میرے پیغمبر نے کمر تو کپڑا اٹھا لیا، فرمایا آنا اکاشا بدلے لے لے، حضرت اکاشا نے سوٹی پکڑیے تے توڑ کے سوٹ دیتی ہے نا، اور میرے پیغمبر دی کمر دی نال اینج چمٹ گئے نے، میرے پیغمبر دی کمر تو مورے نبوت تو بوسے لینے شروع کر دیتے نے، رو کے آندے نے اللہ دے پاک پیغمبر جی میرے اندر انی جرت کہ اکاشا سواڈے کڑو بدلہ لے لے، میرا تے ایمان ہے جتھے میرے پیغمبر دیاں سوٹیاں لگ گئیاں نے اتھے اللہ جہنم دی آگ نو گرام کر دے گا، مگر آج تسی گل کی دینا میرے دل اندر خیال آیا،
کیوں نہ آکاشا دا جسم پیغمبر دے جسم نال لگ جائے رب راضی ہو جائے جہنم دی آگ تو میں بچ جاوا مورے نبوت نو چوم دینے رو رو کر کے فرما رو رو کر کے ارزاں کر دینے سونیا معاف کر دو میں تے جہنم دی آگ تو بچن واسطے اے سارا طریقہ اختیار کی تینا یار میرے پیغمبر دی آمد دا مقصد وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ آج دنیا تے اگر کسی تے زیادتیاں گو گئیاں نے آج دنیا تے اگر کسی تے ظلم و زیادتیاں کر لیاں نے آج گی ہاتھ بن کے معافیاں منگ لے معافیاں منگنا تیرا کام ہے معاف کرنا میرے رب رحمان دا کام ہے معافیاں منگنا تیرا کام ہے معاف کرنا رب رحمان دا کام ہے اے جے میرے پیغمبر دی آمد دا مقصد میرے پیغمبر دی ولادت دا مقصد جیڑا بندہ اینا مقاصد تے عمل نہیں کرے گا حقیقت اندر میرے پیغمبر دی آمد دی خوشی کر رہا میرے پیغمبر دی ولادت دی خوشی کر رہا ایدی مثال انجی ہے نا ایک مثال باپ اپنے بیٹے نو کہے بچہ گل سننا پانی تے میں نو پلا تے بچہ کہے ابو جان تواڈے نال پیار بڑا ہے محبت بڑی ہے مگر میں تانوں پانی پلانا بابا تواڈے نال پیار بڑا ہے محبت بڑی ہے تواڈی محبت اندر سارا کچھ کر سکنے ہیں مگر تواڈے آنکھیں لگ سکدے یہی انداز ہے نا سونیا تواڈے آن دی بڑی خوشی ہے تواڈی آمد دی بڑی خوشی ہے تواڈی ولادت دی بڑی خوشی ہے مگر جدو گل منن دی واری آئے تے گل مننی ایسا بندہ میرے پیغمبر دی آمد دی خوشی کر رہا نہیں کر رہا ادھر بیٹا ہے بیٹا اپنے باپ دی گل نہ منے تے باپ کی کہے گا پتر تو میرے نال حقیقی محبت کردہ نہیں کردہ اگر تو پیار کردہ ہوندہ محبت کردہ ہوندہ تے پھر تو میری گل بھی مندہ تے ایسے طریقے دنال جیڑا میرے پیغمبر دا حبدار ہوئے گا محبت کرن والا ہوئے گا جیڑا میرے پیغمبر دی آمد دی خوشی منان والا ہوئے گا اور یاد رکھے آجے میں اس بات دا منکر نہیں اس بات دا انکار نہیں کرتا کہ ربیع الاول دے اندر میرے پیغمبر دی آمد دی خوشی نہ منائی جائے میرے پیغمبر دی ولادت دی خوشی نہ منائی جائے ضرور مناؤ ضرور خوشی کرو مگر خوشی کرندہ انداز رب دے قرآن چھوڑنا چاہیے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان چھوڑنا چاہیے اور میرے پیغمبر دی آمد دی خوشی ولادت دی خوشی صرف ربیع الاول دی محتاج ہے بولو ربیع الاول دی محتاج ہے نہیں محتاج میرے پیغمبر دی آمد میرے پیغمبر دی ولادت ربیع الاول دے اندر ہوئی ہے اور یاد رکھے آجے اتھے ایک بڑی اہم بات کرنا چاہنا میرے پیغمبر دی ولادت کس مہینے ہوئی بولو ذرا کس مہینے ہوئی ربیع الاول دے اندر ہوئی اور میرے پیغمبر دی وفات کس مہینے ہوئی بولو ربیع الاول دے اندر ہوئی نا تے وفات دی تاریخ کیڑی ہے 12 ولادت دی تاریخ کیڑی ہے کیڑی 9 ولادت دی تاریخ 9 ہے اور بعد مفسرین نے اس تو بھی ہٹ کے بیان فرمائی یعنی کہ ولادت دی تاریخ اندر اختلاف ہے وفات دی تاریخ اندر اختلاف بولو وفات دی تاریخ اندر اختلاف نہیں کوئی بھی مفسرین دے اقوال دا کتاب دا مطالعہ کیتا جائے نظر آئے گا میرے پیغمبر دی وفات 12 ربیع الاول نو ہوئی ہے اور ولادت اندر اختلاف نظر آئے گا اللہ پاک نے وفات دی تاریخ نو ظاہر کر کے اور ولادت دی تاریخ نو مخفی کر کے سیگا راز رکھ کے میرے تیرے واسطے اللہ پاک نے ایک پیغام دیتا ہے ولادت دی تاریخ اس تو مخفی رکھ دیتی ہے اس تو چھپا دیتی ہے کہ لوگ بدعات اور خرافات تو بچ جان اور وفات دی تاریخ اس کر کے اللہ پاک نے ظاہر کر دیتی ہے کہ لوگ قرآن اور حدیث تے عمل کرنا شروع کر دیں وآخر دعوانا ان الحمدللہ